شمر نوں جان دے ہو نا؟ شمر، قاتل امام حسین۔ اس بندے 16 حج کیتے نیں۔ ایہہ حافظ قرآن سی، ایہہ قاری قرآن سی۔ تے جدوں کعبہ شریف وچ کھلو کے دعائیں منگدا، بندے کھلو کے سندے آہے، بھئی ایڈی سوہنی دعا منگدا اے، ایڈا فصاحت اور بلاغت والا اے، لیکن دنیا سب توں زیادہ لعنت ایہدے اتے ہوندی اے۔ مڑ ایہہ نمازی جو آ، حاجی وی آ، حافظ وی آ تے قاری وی آ، لعنت کیوں ہوندی سی؟ پتہ اے کیوں؟ دل وچ حضور دی آل دا بغض اے، ساریاں عبادتاں ضائع ہو گئیاں نیں۔ عبادتاں وی اوہدیاں ای قبول ہوندیاں جے جیہدے دل وچ حضور دی آل دا عشق موجود ہووے۔ ایہہ گل جے مکدی مکاواں تے۔ عزیزانِ ذی وقار، ایہہ عقیدہ جس دا بیان مقصود اے کہ جیہدا پنج تن نال پیار نہیں، پڑھیے، جیندا پنج تن نال۔ پھر سمجھ نہیں آئی بھائی، ایہہ شمر دیاں تے اتنیاں عبادتاں کتاباں چ لکھیاں نیں، تے حر دی اک نماز وی میں نہیں ویکھی کتے۔ بھائی، اوہنے نماز کیہڑی پڑھی؟ اوہ تے یزید دے نال سی۔ حسین پاک دے نال آیا تے نماز the time ای نہیں لگا، اوویں شہید ہو گیا۔ جنت سائیاں دتی اے یا نہیں دتی؟ بس فرق اینا ای اے، اوہنے نمازاں باہلیاں پڑھیاں ہیاں، دل وچ حضور دی آل دا بغض ہا۔ ایہنے بھاویں نماز اک نہ ای پڑھی، دل وچ حضور دی آل دا عشق ہا، بس پار لنگھا چھڈیا سائیاں۔ تاں جیہدا پنج تن نال پیار نہیں، اوہدے کلمے تے اعتبار نہیں۔ لکھ نفل نمازاں پڑھ بھاویں، لکھاں لمے سجدے کر بھاویں، جے توں آل نبی دا منکر ہیں، تیرا بیڑا ہونا پار نہیں، جیندا پنج تن نال۔